الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید سبحان الذی یسری بعبدہ لیلا من المسجد الحرام صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا خاتم النبیین گر تو خواہی زیستن بابرو گر تو خواہی زیستن بابرو ذکر او کن ذکر او کن ذکر او مرا ز پیر طریقت نصیحت یاد است مرا ز پیر طریقت نصیحت یاد است غیر یاد خدا ہر چے است برباد است نہ غرض کسی سے نہ واسطہ مجھے کام اپنے ہی کام سے نہ غرض کسی سے نہ واسطہ مجھے کام اپنے ہی کام سے تیرے ذکر سے تیری فکر سے تیری یاد سے تیرے نام سے صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا آباد رکھے اہل سنت کو خدا آباد رکھے گلشن کرامت کو آقا کا میلاد ہوتا رہے صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا آباد رکھے گلشن کرامت کو آقا کا میلاد ہوتا رہے گا الحمدللہ بے حد و بے شمار ہدیہ حمد و ثنا اللہ تبارک و تعالی جل جلالہ اما نوالہ دی بارگاہ بے حد و بے شمار ہدیہ درود و سلام حضور نبی کریم رؤوف الرحیم نور مجسم شفیع امم سید المرسلین خاتم النبیین رحمت للعالمین شمس الدہا بدر الدجا صدر الاولا نور الہدا احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ بے کس پناہ دے اندر محبتاں عقیدتاں دا خراج پیش کرن تو بعد الحمدللہ دوستان دی دعوت اتے اللہ نے چند کڑیاں مل بیٹھ کے اپنی تے اپنے نبی دی یاد عطا کی تھی اللہ دوستان دا محفل سجانا تہاڈا میرا آنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے جتھے رب دے نام دا ذکر اذکار ہوندا ہے اوتھے رحمتاں دا نزول ہوندا ہے اللہ دے انوار دا نزول ہوندا ہے وہ جگہ زمین نہیں رہندی بلکہ محبت انوار بن جاندی فرمایا اس قدر نورانی جگہ ہو جاندی ہے کہ جس طرح کالی رات چے آسمان تے تارے جگمگاندے نے زمین اتے ذکر دے مینارے جگمگاندے الحمدللہ اللہ دا شکر کہ صدقہ پیر و مرشد دا اللہ نے اس پرفتن دور چے بڑا ہی پیارا مشن ذکر اور محفل عطا فرما دیا اسی دین نہیں دے سکتے اپنے لاجپال دا سلطان الاولیاء فخر اولیاء
فکر سلسلہ نقش پر آفتاب شریعت محتاب طریقت فیض زری زربک میرے جد امجد دنیا دے امام کملی والے دے غلام الحاج حضرت خواجہ صوفی کرامت حسین رحمت اللہ اسی اپنے مرشد و مربی دا دین نہیں دے سکتے کیونکہ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا ہے۔ سانو مشن ایسا دے گیا ہے، ذکر ایسا دے گیا ہے، الحمدللہ اللہ دے نام دا گلشن ایسا لا گیا ہے کہ رہندی دنیا تک او دیاں خوشبوواں پھیل دیاں رہن گے، رہندی دنیا تک او دے پھل تقسیم ہونے رہن گے۔ تے پھر گلشن لان والا بھی سونا تے گلشن دی خدمت فرمان والا بھی سونا۔ میرے پیر و مرشد تصویر کرامت، تنویر کرامت، سراپا کرامت، جانشین کرامت، کشتہ عشق رسول، سفیر عشق رسول، سیدی مرشدی ابھی محترمی دائی ذکر خدا، دائی عشق مصطفیٰ، پیکر صبر و رضا، دائی سنت مصطفیٰ، الحاج حضرت خواجہ صوفی لیاقت حسین صاحب رحمت مزارات تے رحمت نزول فرمائے، سارے محبت رکھو آمین۔ خدا دی قسم میں دین نہیں تسی تے میں دے سکتے اپنے پیر، جڑی چیز جڑی دولت سانو عطا فرما گیا ہے، دنیا تے بھی سانو بچا گیا ہے، قبر چے بھی ساڈا روشن فرما اسی دین نہیں دے سکتے ہیں۔ الحمدللہ میں گفتگو دے آغاز دے وچ سب تو پہلا اللہ تے اللہ دے رسول اور اپنے پیر و مرشد دا شکر بھی ادا کراں گا کہ پچھلے تقریباً 5 مہینے تو مسلسل علاقہ بورے والے سے دوستاں دے تعاون دے نال گلی گلی کوچا کوچا اللہ تے اللہ دے نبی دے نام دے نعرے لا رہے ہیں۔ اللہ تعالیٰ میں دعا گوا جنہ دوستاں دے تعاون دے نال ذکر دی محفل سجائی گئی، جنہ اللہ اللہ دی صدا بلند فرمائی، دام دل میں سکھ نے جس طرح بھی جن نے بھی خدمت فرمائی، اللہ سب نو اجر عظیم عطا فرمائے، خیر کثیر عطا فرمائے، اللہ تانوں تے مینوں کامل ایمان عطا فرمائے، اللہ تانوں تے مینوں استقامت عطا فرمائے۔ اس مشن دے درمیان کافی نوے دوست بھی جماعت دے شامل ہوئے نے، میں دعا کروں اللہ انہاں دی محبتاں بھی قبول فرمائے۔ بس یہی مشن ہے، سارے آکھو الحمدللہ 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 الشکر للہ الشکر للہ الشکر للہ۔ جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے۔ میں دربار دے خادم خلیفہ محترم حضرت صوفی منیر صاحب اللہ زندگی سے تندرستی عطا فرمائے، ہر دوست نے اپنے اپنے مقام تے بڑی محبت کا اظہار کیتا ہے، لیکن ہر دوست نے جتھے محفل ہوئی ہے یا جس علاقے چ گیا اتھے پیار کیتا ہے۔ صوفی صاحب 5 مہینے مسلسل ایثار کیتا ہے کہ جتھے بھی جانا میرے پیر نے ڈیرہ آگے نہ بلانا۔ اللہ تعالیٰ انہوں اجر عطا فرمائے، اللہ انہوں دی اولاد نو روزی چے برکتاں عطا فرمائے، انہوں دا تابعہ دار بنائے، اللہ سب دی مشکلات دور فرمائے۔ اللہ اکبر کبھی میں اپنی محبت کا اظہار کر رہا ہوں، میں دین والا کی ہوں، میرے پلے کچھ نہیں ہے گا، لیکن جدی نسبت لے کے بیٹھا ہوں دے تے مان ہے۔ انہوں بھی انہوں دا پیر نواز گیا، مینوں بھی اسے تھوڑے نے عطا کرنا ہے، تینوں بھی انہیں عطا کرنا ہے، پر میں دعاواں دے کے اپنی محبتوں کا اظہار کر رہا ہوں۔
کہ میرا خواجہ لیاقت جدوں آنا تے ڈیرا ایتھے لانا خواجہ لیاقت بھی ایتھے ہی آندا سی خواجہ رفاقت بھی ایتھے ہی میں خالی رفاقت ہی ہاں پر میرے پیر نے خواجہ بنایا نا میرے پیر نے علامہ بھی بنایا مولانا بھی بنایا اللہ خود ہی تکبر تو بچا تو سونا تیری نسبت سونی تو سونا تیری نسبت سونی پیر دا ذکر اس واسطے کر رہے ہو دا شکرانہ ادا کر رہے وہ دے نا دے نارے اس واسطے لا رہے ہیں کہ وہ دا دیر نہیں دے سکتے ہیں اور ساڑھا عقیدہ ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے ساڑھی آواز میں میرا پیر سماعت فرما رہے ہیں ساڑھا ذکر بھی جانتا ہے اور ساڑھی فکر بھی جانتا ہے یعنی خوشیاں بھی جانتا ہے ساڑھے دکھڑے بھی جانتا سنتا ہے جنہیں یقین تے سنین نو پوچھ کے دیکھ لیں ایدر تکلیف آئی ہے ایدر پیر نے کرم نوازی فرما ساڑھا کیتا ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اللہ کرے کسی نے تکلیف آوے ہی نہیں جے آ جاوے تے کبرایا جناب میرے نبی فرمایا صبر نصف ایمان ہے صبر نصف ایمان ہے کہ تے کامل یقین مکمل ایمان ہے عقیدہ پختہ رکھیا جی اللہ تے اللہ دے رسول تے اپنے پیر تھے میرے رب کائنات فرمایا آنا انا ظن عبدی بھی میں بندے نال ویسا سلوک کرنا جیسا میرے بارے چے گمان رکھتا ہے جیسا عقیدہ میرے جب پختگی دنال بھروسہ رکھ کے رب دی بارگاہ چاہیں گا دعا فرمائیں گا او دا بوا کھڑکائیں گا ضرور چولی چے خیر پائے گا جے بے دھیانی چے لاپرواہی چے اسی کسے کو چودھری کو منگن جائیے یا کسے کو جائیے منہ میرا ادھر ہوئے تو میں آکھا دے دے اللہ نے نہ دے کو دوے گا میں لیکن وہ دے کھیڑے پہ جائیے وہ دی گھڑی دا شیشہ کھڑکائیے وہ دے بوئے دے دستک دئیے وہ دے پیرا چے ڈگ جائیے ایک چودھری کی دے سکتا ہے ایک لمبردار کی دے سکتا ہے ایک سیٹھ کی دے سکتا ہے ایک بادشاہ کی دے سکتا ہے بادشاہ والا بادشاہ سب کچھ ادا کر سکتا ہے بس جڑا ذکر کر دے رہے ہیں انشاءاللہ سارا سال ایجی کرنا ہے ہرے اکو انشاءاللہ الہی تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضی سوزے صدیق دے آمین اللہ اور یہ دعا منگن نہیں ہے لیکن پیر دا صدقہ منگن دی لوڑ نہیں انہیں دیتا ہے وہی آبلے وہی جلن کوئی سوزے دل میں کمی نہیں ذکر دیاں جڑیاں جلیاں نے ذکر دیاں جڑیاں داواں نے چٹیاں چٹیاں داڑیاں آلیاں نے ذکر دیاں صداواں وہی آبلے وہی جلن کوئی سوزے دل میں کمی نہیں جو لگا کے آگ گئے ہو خواجہ لیاقت لگی ہوئی ہے مجھے نہیں تیری نسبت سونی خدا دی قسم ہے بڑا ہی سونا ساڈا پیر بڑا ہی سونا یہ میں نہیں آکھیا نبیوں دے امام نے آکھیا ہے کائنات دے تاجدار اللہ دے دلدار امت دا غمخار آمنہ دا لال تیرا میرا لاجواب اج مہینہ معراج شریف دا ہے نیت بھی اسی معراج دی کیتی اللہ اکبر کبیرہ حضور نبی کریم علیہ السلام معراج دی رات جڑی گل بندو کرنی سی پہلا آ گئی پہلا سفر معراج شروع کرنا سی معراج دی رات جدوں جنت چ پھیرا پایا تے میرے نبی فرمایا جنہ دنیا تے میرے نام دا نعرہ لایا اور جنت چ بڑے سونے پہ لگدے سی محبت نہ کیا سبحان اللہ پیر بھی سونا تے جڑا پیر دے آنکھیں لگ کے ذکر کرے گا مرید بھی سونا میں نہیں کہہ رہا نبیہ دا سردار جبریل امین نے پوچھا جبریل سونیاں سونیاں صورتاں سونیاں داڑیاں سونے چہرے سونے لباس انہاں دے کولوں سوڑی خوشبو آ رہی ہے کون جنتی نے فرمایا جنہ صبح و شام اللہ اللہ دیاں صداواں بلندگی دی سبحان الذی اسری بعبدہ پاک و ذات جن نے اپنے بندے نو سیر کرائی رات دے کچھ حصے چ سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک
حضور دا سفر معراج آغاز ہویا تے مولا مشکل کشا علی اور مرتضیٰ دے ویڑے ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ویڑے ام ہانی حضرت علی دی مشیرہ ہے گئے، حضرت ام ہانی حضرت علی دا ویڑا ہے گئے۔ سبحان اللہ، آج لوگ فرق پاندے نے معراج دی ابتدا علی اور مرتضیٰ، معراج دی انتہا صدیق اکبر۔ شروع ہویا علی دے ڈیرے تو تے ختم ہویا ابو بکر دی تصدیق ہوتے۔ اللہ اکبر، جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ جب خدمت میں ان کی حاضر تھے ابو بکر عمر عثمان و علی، اس وقت محمد عربی کے دربار کا عالم کیا ہوگا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت علی دے ویڑے تو معراج شریف دے سفر دا آغاز ہویا، جبریل امین اللہ دے حکم نہ لائے کہ آ کے دستک نہیں دیتی اپنے لب نبی دے قدمہ دے لائے۔ حضور آرام فرما سن، حضور نو جگا کے اللہ دے حکم نہ براق تے سوار فرما کے مسجد حرم تو مسجد اقصی لے جایا گیا کہ پھر اتھے استقبال نبیہ نے فرمایا۔ بابا نہ کہہ دے سبحان اللہ۔ لوگ طرح طرح دے سوال کر دے کہ حضور دی معراج شریف جسمانی سی یا روحانی سی، روح دی معراج سی یا جسم دی معراج سی؟ میں ایک سوال تواڈے سامنے رکھنا، جب بندہ دنیا تو ٹر جاتا ہے رب کائنات فرمایا اودہ نامہ اعمال ختم ہو جاتا ہے، پھر وہ مکلف نہیں رہتا، نہ اودے تے نماز فرض رہندی ہے، نہ روزہ فرض رہندا ہے، نہ حج فرض رہندا ہے، نہ زکات فرض رہندی ہے، نہ نیک عبادات نہ نیک اعمال کچھ بھی اودے تے فرض نہیں رہندا۔ مسجد نبوی مسجد اقصی جا کے میرے نبی نے مصلی امامت تے جلوہ فرما کے سارے انبیاء کرام نے پیچھے سجدہ فرما کے نماز ادا فرما کے دس دیتا سی مرے نہیں جیوندے آ۔ معراج روحانی نہیں جسمانی ہے، نماز روح نہیں پڑھتی جسم پڑھتا ہے گا۔ انت ہو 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 انت ہو۔ مسجد اقصی جو میرے کریم آقا نے میرا، میں محبتہ دا تذکرہ کرنا گا ہے، سارا واقعہ تے بیان نہیں ہو سکتا ہے گا، ضرور دیاں شانہ۔ جب مسجد اقصی تو میرے آقا نے پرواز فرمائی ہے نا، میں کہ جنہ دا سی ذکر کر رہے ہو جان دے وہ مل پاندے نے، وہ بابا رضوی کہتا سی نا، امیر المجاہدین قائد ملت اسلامیہ، قائد تحریک ختم نبوت، ناموس رسالت دا علم بردار، در مصطفیٰ دا چوکی دار، امیر المجاہدین استاد العلماء مفتی حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا بابا فرمانا ہوتا سی اللہ بابے دے مزار تے رحمت نازل کرے۔ بابا کہتا سی جنہ مالکاں دا سی کام کر رہے ہوں کنڈ نہیں لگن دیندے ہیں، وہ سب جان دے ہیں گے، وہ پہنچتے ہیں کہ راکھی فرما رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضور جب معراج واسطے روانہ ہوئے نا مسجد اقصی تو تھوڑا جا بلند ہوئے، پرواز شروع کی تھی تو میرے کریم آقا فرمایا جبریل اے جگہ کیڑی؟ عرض کیتا آقا کیوں؟ فرمایا تو خوشبو بڑی آ رہی ہے۔ آکھے تو خوشبو بڑی آ رہی، دیکھو نا کیسی آزکتا، کتنے 2000 سال پہلے دا واقعہ ہے۔ حضور تو میں اجلاس کر لگا، آکھیا خوشبو آج بھی آ رہی ہے، یہ جگہ کیڑی؟ فرمایا موسیٰ علیہ السلام، اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے زمانے جس اللہ دی بندی نے رب دے نانا نعرہ لایا سی، موسیٰ دی غلامی دا پھٹا اپنے گھر چے پایا سی، بادشاہ ظالم دے سامنے فرعون دے سامنے کلمہ حق بلند فرمایا سی، یہ دے مزار چو خوشبو آ رہی ہے۔ سائیں کنڈ نہیں لگن دیتے ہیں کر ذکر رسول عربی دا، اس وچ بھلائی تیری ہے، ایک بار تو بن جا سونے دا پھر ساری خدائی تیری۔ نسبت تینوں دسوں لگا حضور دے بن جاؤ، حضور دے نا دے نعرے لاؤ، گلی گلی ذکر دی محفلاں عام فرماؤ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے کریم آقا جب پہلے آسمان تے پہنچے تے دروازہ بند، آسمان دا دروازہ بند، نال کونے جبریل امین، جبریل کونے فرشتیاں دا سردار، افضل الملائکہ، تمام ملائکہ دا سردار ہے گا، ملائکہ بچوں سب تو اعلیٰ ہے گا۔ جبریل امین نے جدو بوہا کھڑکایا اندروں آواز آئی کون؟ جبریل آکھیا میں جبریل، آکھیا بوہا کھولو، آکھیا بوہا نہیں کھول سکتا۔ تھوڑا جا سوچو تے صحیح ہے کہ جبریل تے روز آنا جانا سی،
پھر روز انہوں بوا کھلانا پہندا سی پہلا آسمان دوجا آسمان تیجا آسمان ذرا تصور دے وچ لیا تے صحیح جبریل نوں روز بوا کھڑکانا پہندا سی تے کھلوانا پہندا سی او تے استاد ہے گا وہ تے فرشتیاں دا سردار ہے گا لیکن اج تو رب نے شان کسی اور دی وکھاڑی میرا تصور کہندا ہے میرا گمان کہندا ہے کہ وہ راہ ہی نہیں جتوں جبریل روز آندا سی اج راہ بھی نواں سی کیونکہ جن نے آنا سی وہ بھی کوئی خاص ہے گا وہ واسطے راہ بھی پروٹوکول کہندے نا ساڈی زبان چ پروٹوکول دتا جا رہا جبریل آکھیا میں جبریل آکھیا پھر آکھیا تیرے نال کون ہے مما کا آکھیا محمد جدوں نام مصطفیٰ آیا دروازہ کھل گیا اللہ نے پہلے ہی تیاری فرمائی سی جبریل کلا آوے خالی ہاتھ آوے تے پیر نہ پاوے سونا کملی والا آوے تے دروازہ کھولا جا کہ اللہ دی بارگاہ چاہو اللہ دی بارگاہ چ اپنی عاجزی اپنی انکساری دا اظہار کرو مولا میں گندا تو اللہ میں نکما تو اچا میں نکما تو اللہ تو عطا کرنے والا میں محتاج میں لاچار وہ دی بارگاہ چ جب بندہ آندا ہے نا تو رب بڑا خوش ہوتا ہے کہ میرا بندہ بھولیا چلیا میرے کو ہی آیا ہے ساڈے پیر دا مقصد یہی ہے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا رب نال اپنی یاری لاؤ پچھلے کئی دنوں سے یہ بات عرض کر رہے ہیں ہر جگہ تے کہ رب نال یاری لاؤ انہوں دکھڑے سناؤ کوئی بندہ کسی نے کی دے سکتا ہے وہ سب کچھ دے سکتا ہے سبحان اللہ زی اسرا بعبدہ میں یہ ترجمے دے وچ تینوں ایک گل سمجھان لگا میرے سونے نبی فرمایا تیری جُتی دا تسمہ بھی ٹوٹ جائے رب کو منگیا کر یعنی وہ دل یاری وہ دی بارگاہ چ اپنا دکھڑا سنا حضور نبی کریم نے صلوات و سلام جدوں منزلہ طے کرتے کرتے رب کائنات دی بارگاہ چ پہنچے جدوں رب دا دیدار ہویا کعبہ قوسین دی قربتاں چ بیٹھ کے تنافت اللہ دے مقام تے سرفراز ہو کے او ادنا دیا عظمتاں پا کے جدوں رب تے رسول آمنے سامنے ہوئے تے رب کائنات فرمایا منگ سونیا کی مانگنا ہے اللہ فرما رہے ہیں منگ دیکھو صحیح اسی اتھے بہ کے رب دے نعرے لانے ہیں اپنے آپ تے فخر فرمانے ہیں کسی اللہ دا ذکر کر رہے ہیں وہ دی بارگاہ چولی پھیلا رہے ہیں دیکھو صحیح میرے نبی دی شان رب دا دیدار ہو دے سامنے بہ کے کعبہ قوسین کہندے نے دو ابروان کعبہ دا مطلب قریب قوسین دا مطلب جننے ہے دوویں قریب اینا اللہ تے رسول دوویں نیڑے سن صوفی صاحب میرے نیڑے بیٹھے نے اس تو نیڑے تے اور نہیں ہو سکتے لیکن پھر بھی کوئی 1.5-2 فٹ کا فاصلہ تے ہے پر اتھے پیار تے ویکھ اللہ دا رسول دے نال پیار تے ویکھ اور میرے نبی دی عظمت تے ویکھ فرمایا کعبہ قوسین جننے دو ابرو نیڑے نے نا اتنا اللہ تے اللہ دا محبوب نیڑے تنافت اللہ فرمایا ہور نیڑے او ادنا یا اس تو بھی زیادہ نیڑے اس تو بھی زیادہ زیڑے میں نے قبروا تو گل عاشق کی یاد آ گئی حضرت ویسے کرنی رضی اللہ محبت کہہ دے سبحان اللہ آج مہینہ بڑا پیارا ہے آج محفل جڑی اسی سجائی ہے دربار دے بڑے پیارے خادم اللہ اکبر علی بھائی دے اور صوفی صاحب دے والد گرامی محترم حضرت صوفی بابا علی احمد صاحب چشتی رحمت اللہ تعالی علیہ اللہ انہوں دی قبر تے رحمت نازل فرمائے مہینہ اج معراج مصطفیٰ دا بھی ہے مہینہ ذکر مرتضیٰ دا بھی ہے مہینہ ویسے کرنی دا بھی ہے اور مہینہ چشتیاں دے تاجدار ہند الولی نائب مصطفیٰ عطائے رسول خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری دا بھی قطب المشائخ عطائے رسول خواجہ خواجگان غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ سارے مبنا کو سبحان اللہ انہوں نہیں پتا میں گل کیوں کر رہا ہے گا خواجہ کرامت دا پھیڑا ہے چشتیاں دا بھیڑا ہے دیکھو پیار اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ
خواجہ غریب نواز آپ دے لقب ہے نے موئن الدین. موئن الدین بھی لقب رسول اللہ دی بارگاہ جلوہ ہے تے قطب المشائق دا لقب بھی رسول اللہ دی بارگاہ جلوہ ہے. میں کیا سی خواجہ کرامت دا دیر نہیں دے سکتے, نسبت دا مول پوچھنا ہی, نسبت دی قدر پوچھنی ہے تے موئن الدین کو پوچھنا. کیا فرماتے ہیں بیعت بڑی چیز ہے کہ مرید قبر چے بعد چواندہ ہے, پیر بھیرا پہلے پاندہ ہے. پوچھ جی ایک آنکھ نے 90 لاکھ نو کلمہ پڑھایا ہے. آج اگر سچ زمین اتے اللہ اللہ ہو رہی ہے, ملک پاکستان, ہندوستان, سری لنکا, بنگلہ دیش, پھر ایشیا دے علاقے جگہ رب دے نانے نعرے نے, یہ سارے خواجہ معین الدین دا صدقہ ہے جن نے 990 لاکھ نو کلمہ پڑھایا. 900 سال ہو گیا آپ دنیا تو پردہ فرمایا, تقریباً 850 سال, 900 سال پہلے آپ دنیا تے جلوہ فرما ہوئے کہ آپ نے آکے ایسی نگاہ اٹھائی عطائر مصطفیٰ دا صدقہ کہ 90 لاکھ نے کلمہ پڑھے ہیں. اور کس طرح آپ نے کلمہ پڑھایا کہ اللہ دے فقیر نے سب کچھ بارے ہیں. ایک تجھے نال پیار کرو. غریب نواز آپ دا لقب پیا تے کس طرح پیا کہ جو کچھ کول ہے گا سی سب نبی دی امت نو دے دیتا. کہے سبحان اللہ, سبحان اللہ. آپ دے پیر و مرشد خواجہ خواجگان خواجہ عثمان ہارونی رحمت اللہ, سبحان اللہ. انہوں نے پیر و مرشد حاجی شریف زندنی رحمت اللہ تعالی, انہوں نے حاجی جی بھی کیا جاندہ, حاجی شریف بھی کیا جاندہ رحمت اللہ تعالی. خواجہ حاجی شریف رحمت اللہ تعالی فرماندے نے میرے تے وقت آیا, میں عثمان ہارونی نے آکھیا کل جیڑا جیڑا میرا دیدار کرے گا اللہ جنت عطا فرما دے. سبحان اللہ. معین الدین دے دادا پیر و مرشد فرما رہے نے اپنے مرید عثمان ہارونی نو کہ کل جیڑا میرے سامنے آئے گا رب بیڑا پار فرمائے گا, لیکن عثمان ہارونی کسے نو ہے گل دسنی نہیں. میں صرف تینوں دسن دیا, تو کسے نو دسنی نہیں. اگر تو کسے نو دس دیتی تو پھر کام الٹا ہو جائے. اگر میرا دیدار کر کے جنت ملے گی تو میرا انکار کر کے پھر وہ ملے گی, پھر سزا ملے گی. گل پردے چ رکھنی ہے, پردہ چکنا نہیں. میں قربان جاواں خواجہ عثمان ہارونی تو, میں قربان جاواں غریب نواز تو. خواجہ عثمان ہارونی فرماتے نے مرشد اگر اجازت دیو تے معین الدین نو دس لو. بڑا لاڈلا مرید ہے گا میرا, بڑا پیار والا نا, محب تے محبوب دا جڑا تعلق ہے اللہ انہاں دی نسبت مخاوے سا. کچھ ہوندے نے مرید, کچھ ہوندے نے مراد. سارے صحابی نبی دے مرید نے, عمر فاروق مراد ہے گا. ہائے ہائے عمر فاروق کہتے سبحان اللہ, سبحان اللہ. پھر کہہ سبحان اللہ. سبحان اللہ. حضرت مولا کائنات شیر خدا دم ساز مصطفیٰ ہمراز مصطفیٰ امت دا استاد, امت نبی دا داماد, فاطمہ دے سر دا تاج, حسنین دا بابا, باب مدینہ العلم حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالی. سبحان اللہ. آپ فرماتے ہیں میں روز درود پاک پڑھنا, عمر بھی شان نصر لگا, کچھ مرید تے کچھ مراد. آپ فرماتے ہیں میں روز درود پاک پڑھ کے سننا سا. اللہ سانو بھی توفیق عطا فرمائے. کم از کم 313 باری درود روز ضرور پڑھیا کرو. 313 باری درود پاک ضرور. جنہ چشتیاں دی میں گل کر رہا, خواجہ معین الدین چشتی اجمیری دا لاڈلا مرید خواجہ قطب الدین بختیار کاکی سبحان اللہ. آپ کی جوانی دا یہ عالم ہے, روز 3000 مرتبہ درود پاک, 150 مرتبہ نفل ادا کرنے, 3000 درود پاک. اللہ اکبر. یہ جوانی دا عالم ہے آپ دا. اللہ اکبر. ایویں انہاں دی شاناں نہیں بڑیاں, عظمتاں نہیں بڑیاں ہیں. اللہ اکبر کبیر. حضرت علی فرماتے ہیں میں روز درود پاک پڑھ کے سننا, وجہ کی میرا دل کرتا سی رخ بدوہا دا دیدار وجہ. اسے نیت سے لے کے پھر مولا مار کے نیچا پایا, رانجن مینڈا میں گھر آیا. پھر وہ وقت آیا, میں سو گیا, میں تے سو گیا وقت جاڑ پہ. خواب چے شمس الدہا, بدر الدجا, صدر اللہ, نور الہدا, احمد مجتبہ, محمد مصطفیٰ, بدہا دے چہرے والے, واللین ظلفہ والے, علم نشرہ دا سینہ والی, مدینہ جلوہ فرما ہویا. تے ٹائم کیڑا فجر دی نماز دا. آئے ہائے ہائے فجر دی نماز. دیکھو حضور خواب چے بھی آ رہے ہیں تے نماز پڑھ رہے ہیں تے پرواہ رہے ہیں. حضرت علی فرمانے نے میں مسجد نبوی چ آیا, حضور نماز پڑھان لگے, مینوں آقا نے فرمایا علی تو تکبیر پڑھ تے میں نماز پڑھانا. حضور نے امامت فرمائی, قرآن دی تلاوت فرمائی, نماز پڑھ کے تے میرے کریم آقا نے مصلی تو منہ پیچھے پھیریا اپنے مریداں وال, صحابیاں وال. کس طرح پھیریا منظر کی یہ روایات چاہتا ہے, کدے بھی حضور انج نہیں بیٹھے, حضور اس طرح کر کے بیٹھ گئے. کدے بھی آج تک انج نہیں بیٹھے, اس طرح کر کے رسول اللہ جلوہ فرما ہو گئے.
انی دیر چ ایک خادم آیا کھجوراں دا تحفہ پیش فرمایا میرے کریم آقا دی عادت مبارک واللہ یوتی انا قاسم رب دینا جاندا میں مندا جاندا رب نے ڈیوٹی سونے دی حضور نے تقسیم فرمانا شروع کر دیتا 16 بندیاں تو بعد 17واں نمبر علی المرتضی دا آیا لفظوں تے غور کرتے جائے جو ٹائم اتنا نہیں میں تو معراج شروع کی تھی گل بر سبیل تذکرہ آ گئی ہے اللہ اکبر کبیر حضرت علی فرماتے 17واں نمبر میرا آیا کہ حضور نے ایک کھجور عطا فرمائی جدو حضور دے ہتھاں چ کھجور آئی کھجور ہوندی مزیدار ہے پر ہاتھ جدو ید اللہ والے لاگے سواد اور ود گیا مزہ اور دوبالا ہو گیا دل چ خواہش پیدا ہوئی کہ ایک اور مل جاوے دو روایتاں نے ایک روایت چلی پاک فرماتے نے کہ ادب نے اجازت نہ دیتی میں مانگ نہ سکیا دوجی روایت ہے کہ میں اشارہ کیتا آقا ہو فرمایا علی نہ تیری اکھاں دی تکلیف ہے میدے چ گرمی ہے تینوں چوکھیاں کھجوراں چنگیاں نہیں ہے حضرت علی پاک فرماتے نے ادھروں باہر سچی مچی مسجد الاذان دی آواز آئی میری آنکھ کھل گئی انتخاب سی نا میری آنکھ کھل گئی جدوں میں آنکھ کھلی تے کھجور دا ذائقہ اجے تک منہ چ آ ہے میں مسجد نبوی چ حاضر ہویا دو رہ گا سی امیر المومنین امام المسلمین مراد مصطفیٰ ترجمان مصطفیٰ ہم زبان مصطفیٰ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ سارے کہتے ہیں سبحان اللہ تے عمر دا نام آنجا شیطان بھج جاندا ہے عمر دا جتے نام آنجا شیطان بھج جاندا ہے اللہ اکبر کبیرہ سیدنا عمر فاروق دا دور خلافت آپ مصلی امامت تے جلوہ فرما ہوئے جدوں میں مسجد نبوی چ پیر پایا عمر نے لباں نو ہلایا میرا بازو پھڑ کے عمر فرمایا علی آ جا تکبیر تو پڑھ امامت میں کروانا ہے انت حق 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 انت حضور نے نہیں فرمایا سی علی تکبیر تو پڑھ امامت میں کروانا یاری سچی ہوئے نا پیار سچا ہوئے کہ پھر یار یار کو جدا نہیں ہوتا جتھے محبوب ہوتا ہے اتھے محب ہوتا جتھے معشوق ہوندہ اتھے عاشق ہوندہ ہے میں کہ کعبہ قوسین مہینہ ہے گا تو ویسے کرنی دا اور ویسے کرنی کل اللہ دے حکم دا جدو علی عمر پاک حاضر ہوئے نا آکھیا ویسے کرنی تینوں رسول اللہ بڑا پیار ہے کہ تو دیدار کرن تے آیا نہیں تو ملاقات تے کرن آیا نہیں حضرت ویسے کرنی دے عشق نو جوش آیا آکھیا تسا دیدار کیتا سونے دا عمر دے علی پاک کہنے لگے کیتا ہے آکھیا کیتا ہے تو دسو ہاں حضور دے ابرو ملے ہوئے سر کے جدا ہے گئے سر یار یار سچا ہوئے نا پیار سچا ہوئے تو پھر جدا نہیں ہوندہ ہے جڑی زمانے دی دوری ہے جڑی علاقے دی دوری ہے کچھ نہیں یار یار دے نال رہندا ہے کھاڑا بھی جے پیار خواجہ لیاقت نال سچا ہے تو خواجہ لیاقت ساڈے نال ہے گا اللہ ہو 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 حضرت ویسے کرنی فرمایا تسی جو بڑا دعویٰ کر رہے ہو کہ رسول اللہ دا دیدار کیتا ذرا دسو تے صحیح تسی حضور نے دیکھیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم یعرفنی حقیقتا اللہ تعالیٰ جڑا میرے حسن اتے 70,000 پردے پائے نے کوئی مینوں اکھ بھر کے ویکھ ہی نہیں سکیا میرا حسن کسی نے ویکھیا نہیں انشاءاللہ خواجہ کرامت دی نسبت او دی صحبت دے صدقے انشاءاللہ رسول اللہ دا اصل دیدار کل کرانا کہہ دے انشاءاللہ ہوئے گا فقط اتنا مقصد ہے انعقاد بزم معاشر کا ان کی شان محبوبی دکھائی جائے گی انشاءاللہ میدان حشر چے میرے نبی دی یاد ہوئے گی اتھے بھی محفل میلاد ہوئے گی اتھے اسی حضور کا دیدار کریں گے اپنے پیر صدقہ خواجہ کرامت اے نہ بھولیا جی خواجہ کرامت نہ بھولیا جی انشاءاللہ اتھے بھی جدی جتھے نسبت ہے گی اپنے پیر نہ بھولے بسر لگا تینوں پیر سانو کی دے کے گیا ہے گا حضرت ویسے کرنی فرمایا تسا ویکھے آکھیا دسو ہاں اے ابروان دا جمال کی سی حضور دے چہرے دا حسن و جمال کی سی جڑے کول بیٹھ والے خاموش ہو گئے نہ دس سکے حضور دے چہرے دا جمال نہ بیان کر سکتے حضرت ویسے کرنی فرمایا مینوں پوچھو پھر میں دسنا ہے گا دوروں ویکھو کہ حضور دے ابرو ملے ہوئے لگ دے سن نیڑے آگے ویکھو تے جدا لگ دے ہیں انت ہو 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 کیسی نسبت ہے گی حضرت ویسے کرنی دی مثال بھی ابرو والی ہے تے حضور نے بھی دیدار رب نے بھی دیدار دی مثال دیتی تے ابرو والی دیتی
काबा कौसैन, हाँ सुभान अल्लाह, कि जिमें दो अबरू आपस से मिले ने इसी तरह अल्लाह ते अल्लाह दे रसूल आपस से मिले हैं। सुभान अल्लाह। हजरत सैयदना उमर फारूक ने इमामत करवाई, इमामत करवा के हजरत अली पाक फरमाते ने जेड़ी आयत जेड़ी सूरत ख्वाब दे विच हजूर ने तिलावत फरमाई, उमर फारूक ने भी वही तिलावत फरमाई। सारे कहना यार सुभान अल्लाह। आखिरी रात हैगी, कोशिश करो रात मुक्के ना। इस सबर की याद अल्लाह तुहानू भी सलामत रखे, अल्लाह मैनू भी खिदमत की तौफीक देवे तुहाडी। ना ये रात मुक्के, ना ये चाँद मुक्के, ना सोने दी बात मुक्के। अल्लाह अकबर। अली को पूछ के वेखना, हज़रत अली फरमाते जो हजूर ने मैनू अता फरमाई ना, तेरा दिल करता सी ख्वाब ना मुक्के, हजूर दे मोहब्बत भरे लम्हात भी ना मुक्के, अता और खैरात भी ना मुक्के, हजूर देंदे जान अली लैंदा जावे। मंगन दा ढंग सिख अली कोल, मंगन दा ढंग सिख। अल्लाह मैं कह रब दी बारगाह च आ, मेरे नबी करीम आका हजूर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह च अली पाक फरमाते ने, एक सहाबी आया मेरे नबी दा रहमत दे दरिया जोश च आया, फरमाया मांग जो मंगना ही। सहाबी सादा जा झटपुट जा बंदा सी, अली पाक फरमाते अज नबी ने आम इजाजत दी है, खैरात फरमाई है ते आम फरमाइए। ये ते बंदा बड़ा खुश नसीब है, जन्नत मांग लवे अल्लाह करम कर देगा। पर दुनियादार जा बंदा सी, कहन लगा यार रसूल अल्लाह जे कुछ देना ही हो ते मैं मुसाफिर सफर ते जाना है, एक ऊंट दा बंदोबस्त कर दे। अली पाक फरमाते जा आए मंगया ते की मंगया है, नबियां दे सरदार को मंगना है ते ऊंट मंगे। दूजी बारी फिर आका फरमाया जा दिता, और मंगना ही ते मंगना अर्ज करदा ऊंट उत्ते कजावा दे दियो। फिर आका फरमाया ये भी दिता, मंग होर मंगने। कहन लगा आन जान दा टुकर पानी दे दे, खर्चा पानी दे दे। अली पाक फरमाया जा निकम्मिया की मंगे, मैं ते सोचिया सी अज आका जोश च ने, आका मौज च ने। रहमतुल लिल आलमीन ने खुद फरमाया मंगना जो मंगने, तू जो मंगदा मिल जाना सी, या जन्नत मंगना या जन्नत च रसूलुल्लाह दी रफाकत मंगना है। अल्लाह हो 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 अल्लाह। बन जा तू भी यार मदीने वाले दा, जे करना ही दीदार मदीने वाले। हजूर दे बन जाओ, हजूर दे बन जाओ, हजूर दे हो जाओ। मेरे करीम आका दो तीन बारी फरमाया मांग, उन्हें दुनिया मंगी। हजूर फरमाया जा तेरे नालों ते बनी इसराइल दी ओ बेबे चंगी है। मूसा अलैहिस्सलाम के जमाने दी माई चंगी सी। अली पाक अर्ज करदे आका मेहरबानी फरमाओ पूरा किस्सा सुनाओ। फरमाया जदों मूसा नु उन्हां दे इलाके वालियां तंग कीता, मूसा नु घर-बार छड्डना पिया, इलाका छड्डना पिया। अल्लाह दे हुक्म नाल मूसा सवारी ते बैठ के अपने सहाबा नु ले के जदों टुरिया, सवारी टुरे ना, सवारी अगे ना जाए। रब दी बारगाह च कीता मौला तेरा हुक्म असीं जा रहे हां, तेरे हुक्म ते निकल रहे हैं, घर-बार छड्ड रहे हां, सवारियां टुरदियां ने। दी वजह की? फरमाया इत्थे मेरे नबी दा दरबार है, अल्लाह दे नबी हजरत यूसुफ अलैहिस्सलाम दा मज़ार है। जिन्नी देर तक उथे फेरा नहीं पाओगे, सलाम नहीं फरमाओगे, सवारी अगे नहीं जाएगी। जाके रब ने फरमाया हजरत यूसुफ दा ताबूत कब्र चो कड्डो, ओनू भी नाल लवो ते फिर सफर दा आगाज करो। अर्ज कीता मौला मेहरबानी फरमा, मैनू ते पता नहीं यूसुफ दा मज़ार किथे है, तू मेहरबानी फरमा मैनू दस दे। फरमाया रब ने फरमाया मूसा कुछ मैं दसिया, कुछ आप मेहनत कर, कुछ आप लब लै। मूसा अलैहिस्सलाम इलाके में ऐलान किया भाई किसी को पता होवे। सारे कहन लगे सानू नहीं पता। बड़ी मेहनत की, पता लगा एक बुढ़ी माई है जिंदी उम्र बड़ी ज्यादा है, शायद वो जानता हो। ओनू बुलाया गया, मां नू आख्या बेबे तू जाननी है हजरत यूसुफ दा दरबार किथे? अम्मा आख्या मैं जाननी आ, मेहरबानी फरमा सानू यूसुफ दे दरबार ते पहुंचा। माई कहती है मूसा मुफ्त नहीं, पहले कुछ दवेगा ते फिर तेनू मंजिल ते पहुंचावांगी, सीधे राह पावांगी। आख्या बेबे मंग की मंगनी है? आख्या मैनू जन्नत भी चाहिए, जन्नत च तेरा साथ भी चाहिए। अल्लाह हो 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 अल्लाह हो। हम तो माइल का करम है, कोई साइल ही नहीं। और मेरा नबी ते आम सखावत फरमा रहा, आख्या तेरे नाल ते माई चंगी। अर्ज कीता मूसा जे तू अपना सवाल का जवाब लेना है, मैनू जन्नत भी चाहिए ते जन्नत च वेड़ा भी हो चाहिए जिथे तेरा डेरा है।
सलाम कहते हैं मां रब दे हुक्म नाल जन्नत ते लै देंगा, पर जिहड़ा नबियां दा मुकाम है जन्नत च, जिथे नबियां दी सोसाइटी होगी उत्थे प्लाट नहीं लभ सकता। आम बंदे थल्ले, नबी दी शान बल्ले बल्ले। मेरे करीम आका फरमाया तेरे नाल ते माई चंगी जिन्हें जन्नत भी मंगी ते जन्नत च नबी दा साथ भी मंगया हैगा। मैं ते आख्या वो मूसा दी मनन वाली सी, असी बड़े खुश नसीब हां कि नबियां दे सरदार दे उम्मतियां, गमखार दे लजपाल दे उम्मतियां, सानू मंगना नहीं पिया। बुखारी शरीफ दी रिवायत हजरत अनस फरमाते ने सानू जिंदगी च 2 बार खुशी हुई, सानू जिंदगी च सहाबा नू 2 बार चाह चढ़े। एक बारी जदों हजूर ने मदीने च पैर पाया, जदों हजूर मदीने च आए मुसलमानां नू मदीने वालियां नू चाह चढ़ गए। दूजी बारी जदों सहाबी आया ते आके पूछया क़यामत कदों आएगी, क़यामत कदों आएगी। मेरे नबी फरमाया तैयारी की कीती? हज कीता? कोई तैयारी नहीं, ना नमाज, ना रोजा, ना हज, ना ज़कात, किसी इबादत ते मान नहीं। वलाकिन्नी उहिब्बुल्लाह व रसूलहू, मैनू तेरे नाल प्यार है। फरमाया तू जन्नत च मेरा यार है। सानू मंगना तो नहीं पिया, मेरे नबी सखावत फरमाई ते खुली। हजरत अनस फरमाते ने सारी जिंदगी ए जिहड़ी खुशी होई कदे नहीं होई। सानू ईद वाले दिन भी इन्ना चाह नहीं चढ़िया जिन्ना नबी दा फरमान सुन के चढ़िया। आ फरमाया अल मरु मा मन अहब्बा, जिन्नू जिन्नू मेरे नाल प्यार होवेगा जन्नत च मेरा यार होवेगा। बंदा कह सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह। नारे तकबीर, नारे रिसालत, आगे हाथ चक लो। नारे रिसालत, नारे हैदरी, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक लब्बैक। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह तुहाडियां मोहब्बतां सलामत रखे। अज बयान नहीं कर रहा, दुआवां दे रहा, तुहानू नहीं दे रहा, मैं अपने वास्ते कर रहा। मेरे नबी फरमाया तू अपने भरा दी खैर मंग, अल्लाह तेनू बिन मंगे खैर अता फरमाए। अपने मुसलमान भरा दी खैर मंग, अल्लाह बिन मंगे तेनू वो चीज़ अता फरमाए। एक दूजे वास्ते दुआवां करया करो रोज़। देखो ना साडे पीर दी जिहड़ी दुआ है, या अल्लाह जिहड़े हाज़िर ने, जिहड़े गायब ने, जिहड़े दुनिया तो टुर गए ने, तमाम सलासल दे बुजुर्गां ने दीन, नबियां, नेकां पाकां सब दी बारगाह च तोहफा पहुंचाने आ, उन्हां नूं बचा के बिगड़ी अपनी बनाने आ। हज़ारां लखां करोड़ां नेकियां 5 मिनट च जिन्नू जिन्नू असीं दुआ च याद करांगे उहदे सदके सानू भी लभदा जावे। अल्लाहु अकबर कबीरा। आहा कह दे सुभान अल्लाह, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, रब्बना कहो या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। अल्लाह नबी दे जिक्र दा सदका अल्लाह सानू सारियां नू कामल ईमान अता फरमाए। बड़ा फितनियां दा दौर है, बड़ा शैतान दा पल्ला भारी होया है, लेकिन रब फरमाया सी जेड़े मेरे नबी दे होणगे शैतान दा जोर उन्हां दे नहीं चले। गर नामे मोहम्मद ना या बुरदे शफीए आदम, ना आदम याफ्ते तौबा ना नू अज़गरक नजे ना। अगर मेरे नबी दा नाम बहाना ना बनदा, रब आदम दी तौबा भी कबूल ना फरमांदा, नू दी कश्ती भी पार ना लांदा। हजरत आदम दी पेशानी ते लिखिया सी नामे मुस्तफा, हजरत शीश दे कन्ना ते लिखिया सी नामे मुस्तफा, हजरत इस्माइल दी गर्दन ते लिखिया सी नामे मुस्तफा, हूरा दे बदन ते लिखिया नामे मुस्तफा, गिलमान दे हत्थां च लिखिया नामे मुस्तफा, आशिका दे दिलां ते लिखिया नामे मुस्तफा, सिद्दीक दी जुबान ते लिखिया नामे मुस्तफा। सुभान अल्लाह। या रसूल अल्लाह मेरा ही दिल करदा है कसरतु सलात अलैका। सिद्दीक पाक फरमाते हैं मेरा दिल करदा है चेहरा तेरा होवे, अख मेरी होवे, जुबान मेरा होवे, जिक्र तेरा होवे। मेरा ही दिल करदा है ते नाम दे नारे लाओ, हुजूर दे बन जो, हुजूर दे
بن جو کر ذکر رسول عربی دا اس وچ بھلائی تیری ایک وار تو بن جا سونے دا پھر ساری خدائی میرے کریم آقا سخاوت فرمائی تے کھلی فرمائی فرمایا جنوں میرے نال پیار ہوے گا جنت چ میرا یار ہوے گا سیدنا عمر فاروق دی میں گل کر رہا سا کہ مولا مشکل کشا شیر خدا آپ نے خواب وچ حضور دا دیدار کیتا تے جیڑی خواب دے وچ آپ نے ادا ویکھی سیدنا عمر فاروق بھی اوہی عمل کرتے جا رہے یار سچا ہوئے پیار سچا ہوئے تے سنتاں خود بخود ادا ہوندیاں علی پاک فرماندے نے کہ اسی طرح نماز بھی پڑھائی اسی طرح عمر پاک بھی اس طرح کر کے بیٹھ گئے جس طرح رسول اللہ ساڈے وال منہ کر کے بیٹھے مقتدیاں وال صحابہ وال عمر پاک بھی اس طرح بیٹھ گئے اجے عمر بیٹھا ہی سی میرے دل چ آیا کہ میں گل دساں کہ عمر راتی ہے ہی نظارہ میں خواب چ ویکھیا آقا نے بھی باں پڑھی تو ہی باں پڑھی آقا نے بھی نماز پڑھائی تو ہی نماز پڑھائی آقا نے بھی وہ سورت پڑھی تو ہی وہ سورت پڑھی آقا نے بھی ساڈے وال دھیان فرمایا تو بھی ساڈے وال دھیان فرمایا علی پاک فرمانے نے میں دسن ہی لگا اتنی دیر چ مسجد نبوی دا بوہا کھڑکیا ایک صحابی آیا کھجوراں دا تحفہ پیش فرمایا علی پاک فرماندے نے تے ساری یہ دعواں پوریاں ہوندیاں جان کچھ مرید ہوندے نے کچھ مراد ہوندے نے گل میں کر رہا سا چشتیاں دے تاجدار دی گل سناواں گا بھولا نہیں میں میرا پیر میرے نال میں بھول بھی جاواں مینوں یاد کرائی جاندا میں پھٹک بھی جاواں سیدھے راہ پائی جاندا کہہ دے سبحان اللہ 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 کیے جانے سے اللہ نہ ملے میرے پلے کچھ نہیں نال میں دین نہ ولی نہ پیر کچھ بھی نہیں دین نہ طالب علم خواجہ کرامت دے قدماں دی خاک خواجہ لیاقت دے قدماں دی خاک اپنے دے مان نہیں نہ سو دے نہ سا دے نہ خاص قسم دا انداز ہے میرا خواجہ لیاقت بندہ نواز نسبت ناز ہے اے نہ بھولیا جی صدقہ پیر دا اے نہ بھولیا جی ہر قدم تے خیر ہو جائے گی علی پاک فرماندے نے صحابی آئے تے آ کے کھجوراں دا تحفہ دیتا حضرت عمر فاروق نے آقا دی سنت دے مطابق تقسیم فرمانا شروع کر دیتا راتی بھی میرا نمبر 17واں آیا سی سویرے بھی نمبر 17واں ہی آیا 16 ودیاں تو بعد میری باری آئی عمر نے جڑی کھجور دیتی جڑا راتی مزہ آیا سی سویرے بھی وہی مزہ آیا وہی لذت آئی میرے دل سے سوال آیا آقا دی بارگاہ چ تے میں عرض نہ کر سکیا لیکن عمر نوں تے میں کہہ سکنا سا میں کہ عمر پاک مہربانی کر بڑا مزہ آیا ایک کھجور اور عطا کر دے میں قربان جاواں عمر تیری شان تو میں قربان جاواں عمر تیرے پیار تو میں قربان جاواں عمر تیرا نبی دے نال نسبت دے رشتے تو علی پاک عرض کر دے عمر ایک کھجور اور چولی چ پاؤ عمر پاک فرماتے علی کہ راتی رسول اللہ نے دتی ہوندی تے میں بھی دے دیندا حضور نے کہ دتی ہے میں بھی یقین ہے خواجہ غریب نواز کہتے سبحان اللہ کچھ مرید ہوندے نے کچھ مراد ہوندے مراد دی مثال تو گل چل پئی ہے کہ اللہ اکبر کبیرہ خواجہ عثمان رونی اپنے پیر و مرشد دی بارگاہ جج کردے نے اجازت ہوے کہ اپنے خاص مرید نوں نہ دس لو کہ چلو بھی تہاڈا دیدار کر لوے گا او دا بیڑا پار ہو جاوے کچھ مرید اللہ کرے اسی مراد بن جائے مراد بننا اوکھا نہیں ہے گا جویں پیر کہندا کردا جاوا انشاءاللہ مراد بن جاوے محبت کا اظہار کر ساڈا عقیدہ ہے نا کہ اللہ بھی ویندا ہے رسول اللہ بھی ویندا ہے میں تے کدی کدی یہ کہنا میرے پیر دا صدقہ بار بار تینوں یاد کر رہا میرے پیر دا صدقہ میرا اللہ میرے نال بیٹھا ہوئے کدے صدقے خواجہ کرامت دے صدقے حدیث مصطفیٰ ہے یہ فرمایا آنا جلیسو من ذکرنی بھی جتھے میرے نام دا نعرہ ہوتا ہے جس بندے دی زبان تے میرا ذکر ذکار ہوتا ہے موجود پروردگار ہوتا ہے ہم نشین ہوتا میں ہم نشین ہوتا ہوں دے نال بیٹھا ہونا کہ میرا ہم نشین خدا ہے صدقہ خواجہ کرامت یہ خدا میرے نال ہے تے مصطفیٰ بھی میرے نال صدقہ خواجہ لیاقت اللہ کچھ مرید ہوندے نے کچھ مراد ہوندے نے اللہ کریے اسی مراد بن جائیے گلی گلی رب دے نام دے نعرے لاؤ اللہ اکبر کبیرہ حضرت عثمان رونی عرض کیتا حضور اجازت ہوئے تو معین الدین نو 10 لاکھ چا 10 دے پر معین الدین نو آکھی کسی نو دسے نا جے معین الدین نے کسی نو دسیا اللہ جنت کھولے گا اللہ جنت عطا فرما دے گا حکم ڈاڈا آ گیا
ایک ہوندی ہے درخواست. چھوٹا بندہ درخواست کرتا ہے, بڑا بندہ حکم کرتا ہے. میں تھوڑا مسئلہ بھی واضح کر دوں جو لوگ صحابہ چے اور آپس سے بڑیاں پاندے ہیں اہل بیت دے وچ. میرے کریم آقا جدوں مسجد اقصی چ آئے نا تے جبریل نے عرض کیتا آقا مہربانی فرماؤ مصلی تے جلوہ فرماؤ. سبحان اللہ. تسی مصلی امامت تے آؤ. باقی بھی نبی سن, حضور سب دا احترام کرتے سن, سب نال پیار کرتے سن. ساڈا عقیدہ ہے اسی ساڈا سارے تے ایمان ہے کہ حضور نے فرمایا عرض کیتا کہ آقا تسی آؤ. درخواست نو بندہ رد کر سکتا ہے, حکم نو بندہ رد نہیں کر سکتا. درخواست بندہ موڑ سکتا ہے, ہلا بہانا کر سکتا ہے, لیکن حکم آ جائے انہوں کوئی رد نہیں کر سکتا. بڑے دا حکم آ جائے مننا پہندا ہے, نہ مننے تے بندہ گناہگار. معراج دی رات مسجد اقصی چے جبریل نے درخواست کی تھی یا رسول اللہ مصلی تے آؤ. حضور مصلی تے آئے, کسے نبی نے انکار نہیں کیتا, سارے نے ہاتھ بن کے میرے نبی نے اقتدا کی تھی. ایسی امامت دی درخواست, لیکن جدو ابو بکر دی واری آئی میرے آقا نے فرمایا مرو ابو بکر کو حکم دیو میرے مصلی تے کھلو جائے. ابو بکر آیا, کسے صحابی نے بھی انکار نہیں کیتا. اللہ کرے لوگوں کو دین سمجھ آ جاوے, لیکن دین ایویں نہیں آئے گا اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیں. اللہ بس آخری بات مکمل کریے, وقت کافی ہو گیا. اللہ محبتاں تہاڈیاں قبول کرے. خواجہ عثمان ہارونی عرض کیتا اجازت ہوئے تو معین الدین فرمایا 10 لے پر انہوں پابندی نہیں کہ کسی اور نہ دسے. جدو پھر حاجی شریف رحمت اللہ تعالی علیہ آپ جلوہ فرما ہوئے اپنے حجرے تو باہر آئے کہ باہر مجمع لگا ہوا لوکاں دا کٹ. خواجہ شریف نے دیکھیا خواجہ عثمان ہارونی والا آخیا تینوں میں منع کیتا سی, تے خواجہ عثمان ہارونی معین الدین نال ویکھیا. انہوں نے آخیا میں تو کسی نے دسیا نہیں, میں صرف معین الدین نے دسیا سی. تے خواجہ معین الدین نے جدو دھیان پایا تو معین الدین نے سر جھکایا. جدو حاجی شریف فارغ ہوئے خواجہ معین الدین بارگاہ چ پیش ہوئے, جدو کچہری چ حاضر ہوئے مقدمہ آیا آخیا تینوں منع کیتا سی کسی نے دسی نہ, جیڑا جیڑا ویکھے گا جنت چ جائے گا, جیڑا پردہ اٹھائے گا جنت چ جائے گا. عرض کیتا حضور غلطی دی معافی چاہنا, پر تساں آکھیا جیڑا جیڑا ویکھ لے گا اللہ سب نو جنت عطا فرمائے گا, تے جیڑا زبان جو بولے گا پردہ اٹھائے گا اللہ انہوں ناکام فرمائے گا. میں معین الدین سوچیا سودا مہنگا نہیں, جے ایک میرے ناکام ہونا, جے میرے ایک دوست کی بننا ساری دنیا جنتی بن دی ہے تے سودا مہنگا نہیں. مینوں سزا قبول ہے, سب نو عطا قبول ہے. اس دن پھر پیر نے لقب عطا فرمایا تو غریب نواز ہے. تینوں اپنا خیال نہیں لوکاں دا خیال ہے. ایک بچپن دا بھی واقعہ آپ دا ملدا ہے کہ آپ عید واسطے تیار ہو کے جا رہے ہیں, نابینا بچہ پاٹے پرانے کپڑے پائے نے تے آپ دے دل چ خیال آیا بچپن تو آپ غریب نواز ہیں. انہوں اپنے ویڑے کھڑیا نوایا تو آیا, اپنا کپڑا لا کے انہوں پوایا تے پھر اتنے عیدگاہ دے وچ جلوہ فرمایا. شروع تو غریب نواز ہے. اللہ اکبر کبیرہ سبحان اللہ زی اسرا بعبدہ. رب دی بارگاہ چ میرے کریم آقا جدو حاضر ہوئے جلوہ فرما ہوئے آکھیا منگ سنیا کی منگنا ہے. حضور نے بھلا کی منگیا؟ رب دی بارگاہ چ حضور منگیا شرفنی بالعبودیہ. مولا جدوں بھی تو مینوں یاد کیتا ہے یاسین کہہ کے پکارے ہے, مزمل کہہ کے پکارے ہے, نبی کہہ کے پکارے ہے, مدثر کہہ کے پکارے ہے, کدے والضحا کدے واللیل کدے علم نشرہ کدے کسے لقب نہ. مولا اج مینوں اپنا بندہ کہہ کے پکار, اج مینوں اپنا بندہ کہہ کے پکار. پھر رب نے فرمایا سبحان الذی اسری بعبدہ. جے رب دی بندگی دا شان پوچھنا جے تے رسول اللہ کو پوچھو. زندگی آمد برائے بندگی, بے بندگی زندگی شرمندگی. اج اگر اسی ناکام ہو رہے ہیں ذلیل و رسوا ہو رہے ہیں اسی اللہ دی بندگی چھڑ دیتی ہے, رسول اللہ دی اطاعت چھڑ دیتی ہے. اللہ تعالیٰ دی ذات سانو اپنا بندہ بنائے, قبلی والے دا غلام بنائے. اللہ سب دی مشکل آسان فرمائے. باخر دعوانا الحمدللہ رب العالمین. آگے بھی سب ہے کرمیوں سے آگے بھی سب کرمیوں سے آگے بھی سب کرمیوں سے
اگوں بھی لکھ آسان اے کرم خاص کرامت یارو اے کرم خاص کرامت یارو اے کرم خاص لیاقت یارو نا یار دا لیتے ارسان تو سونا تیری نسبت سونی تو سونا تیری نسبت سونی تیریاں سونیاں نے پروازاں جس گلیوں آجا تو لگ جاوے جس گلیوں آجا تو لگ جاوے اللہ دیا کون امان مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شفاعِ بز میں آیت پہ لاکھوں سلام تیرے روزے کو دیکھا سکون مل گیا تیرے روزے کو دیکھا سکون مل گیا سبز غربت کی شوقت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شفاعِ بز میں ہدایت پہ لاکھوں سلام جس نے ختم نبوت پہ پہرا دیا جس نے ختم نبوت پہ پہرا دیا ایسے خادم کی خدمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام سیدی مرشدی سونا گا سے زمان سیدی مرشدی سونا گا سے زمان یعنی خواجہ کرامت پہ لاکھوں سلام یعنی خواجہ لیاقت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں السلام اے خدا کے پیارے رسول آقا یہ سلام آج زیادہ ہو سے مبارک حضرت قبلہ عالم آج حضرت خواجہ صوفی کرامت حسین 10 اپریل بروز ہفتہ اگے اس پاک اتوار والے دن ہوتا ہے اس دفعہ ہفتے ہوئے کہ 2 دن بعد رمضان شریف کا آغاز ہو رہا ہے تو رمضان شریف کی تیاری واسطے ادا احترام کردے ہوئے ہیں
دو دن قبل ہفتے والے دن عرص پاک دا آغاز ہے تمام دوست کوشش کرو محبت نال عقیدت نال ختم قرآن ذکر ذکار پڑھ کے ضرور اپنے پیر دے عرص وچ حاضر ہویا کرو اللہ تعالیٰ دی ذات سب نو توفیق عطا فرمائے 10 اپریل بروز ہفتہ انشاءاللہ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وعلی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بعدد کل داء و دواء بعدد کل علت و شفاء مولا کریمہ ختم پاک ذکر اذکار 2 مرتبہ ختم قرآن پاک سنت لے کے ہوں تک جو تلاوت قرآن کی تے سب دا ثواب تیری اور تیرے محبوب دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما آپ دی دعائیں جمیل انبیاء میرے آقا دے والدین کریمین ازواج مطہرات اہل بیت اطہار صحابہ کرام تابعین تابعین صالحین نقشبندیہ چشتیہ قادریہ ویسیہ نشائیہ کندیہ خاندانوں دے بزرگاں دی روان پیش کرنے قبول و منظور فرما مقدومہ کائنات سیدہ کائنات خاتون جنت مولا مشکل کشا علی المرتضیٰ آپ دی آل دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما جنہاں نے کہا پکا اس مہینے جو وصال ہویا تمام گروانوں پیش کرنے قبول و منظور فرما میرے حضور قبلہ عالم قبلہ مائی صاحب اور میرے پیر و مرشدین روانوں پیش کرنے قبول و منظور فرما امیر المجاہدین مفتی حافظ خادم حسین رضوی دی بارگاہ پیش کرنے قبول و منظور دربار دے خادمین حاضرین دے جتنے پیارے جمیل مومنین جمیل مومنات جمیل مسلمین جمیل مسلمات تمام امت مسلمہ دی روان پیش کرنے قبول و منظور فرما خصوصاً خصوص بابا علی محمد چشتی مرحوم مغفور دی روان پیش کرنے قبول و منظور فرما آپ دی بلندی درجات دا باعث بنا آپ دی قبر متحت نگاہ وسط عطا فرما جنت چے اعلیٰ مقام عطا فرما مولا ساڑھے گناہوں نو معاف فرما یا اللہ ساڑھے گناہوں نو معاف فرما مولا نماز دی توفیق عطا فرما اپنی بارگاہ سجدہ ریزی دی توفیق عطا فرما جڑے جڑے بیمار نے شفا عطا فرما مولا جڑے جڑے بیمار نے شفا عطا فرما 475 لڑکے دا دوست دا مولا ایکسیڈنٹ ہویا صحت کاملہ عاجلہ عطا فرما مولا صوفی صاحب دی زوجہ بیمار ہے صحت کاملہ عاجلہ عطا فرما شفائے کاملہ عاجلہ عطا فرما ہر بیمار کو شفا عطا فرما جسمانی روحانی بیماری میں تو شفا عطا فرما جڑے مشکلات چے گرفتار نے آسانیاں عطا فرما بے روزگاران رزق حلال وسیع عطا فرما اے میرے مالک تنگستیاں دور فرما رکاوٹاں دور فرما رحمتاں دا نزول فرما برکتاں دا حصول فرما تمام دی روزی چے وسعت عطا فرما مولا بے اولاداں نوں نیک صالح اولاد عطا فرما بے اولاداں نوں نیک صالح اولاد عطا فرما اے میرے مالک حل مشکلات تو ہیں کافی المہمات تو ہیں شافی الامراض تو ہیں منزل البرکات تو ہے مسبب الاسباب تو ہے مجیب الدعوات تو ہے سب دنیا دعاواں قبول فرما سب دی نیک حاجات کو پورا فرما سب دی چولی چے خیر پا میرے مولا گلی گلی کوچا کوچا مجھ گناہگار دے نال مل کے تیرا ذکر اذکار کر تیرے تے تیرے نبی دے نام دے نعرے لینے انہاں دی خدمت اپنی بارگاہ وچ قبول منظور فرما اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرما خیر کثیر عطا فرما مولا سب دی دعاواں قبول فرما سب دی نیک حاجات کو پورا فرما بیماراں نو شفا عطا فرما بے روزگاراں نو رزق عطا فرما بے نمازیاں نو نماز دی توفیق عطا فرما سانو سارے نو چہرے تے سنت مصطفیٰ سجان دی توفیق عطا مولا سانو سنت نو اپنان دی توفیق عطا فرما نبی دے عشق دی شفا سینیاں چ روشن فرما مولا سیرت مصطفیٰ دے عمل دی توفیق عطا فرما بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما جڑے صاحب اولاد نے انہاں دی اولاد نو نیک تے فرما بردار بنا میرے ملک دی خیر فرما ملک والیاں دی خیر فرما عالم اسلام دی خیر فرما میری ماما بہناں نو ردائے فاطمہ دا صدقہ شرم و حیا دا پیکر بنا مولا شرم و حیا دا پیکر بنا پردے دا پابند بنا بے حیائی نو دور فرما برائی نو دور فرما فتنیاں نو دور فرما مولا آزمائشاں دے قابل نہیں امتحاناں دے لائق نہیں تیری رحمت دے طلبگار تیرے فضل دے امیدوار صدقہ پائتن پاک دا ساڑی چولی چے خیر پا مولا آزمائشاں تو دور فرما وباواں نو دور فرما بلاواں نو دور فرما اللہم ارفع عنا البلاء والوباء اللہم ارفع عنا البلاء والوباء اللہم ارفع عنا البلاء والوباء اللہم اید الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار مولا جنہ دوستوں دی وجہ نال انہاں دے بیڑے محفل سجائی گئی انہاں دا دین اور دنیا بہتر فرما کاروبار روزگار جان ایمان چ برکت عنایت فرما ربنا اغفر لی
والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ میرے مالک جنہیں بھی جس دوست نے بھی جس طرح بھی تعاون خدمت کیتا ہے، تام دے سلسلے چے، قیام دے سلسلے چے، دام دن میں سکنے سب دی چولی چے خیر پا۔ مولا تو سب کچھ جانن والا ہے، علیم بذات صدور ہے، دلوں دے حال جاننا ہے، جو منگ چکے ہیں وہ بھی عطا فرما، جو نہیں منگ سکے وہ بھی عطا فرما، جو حاضر نے انہاں نو عطا فرما، جو نہیں آ سکے انہاں نو بھی عطا فرما، سارے دا دین تے دنیا بہتر فرما، سانو کامل ایمان عطا فرما، شیطان دے شر تو محفوظ فرما، حاسداں دے حسد تو محفوظ فرما، ظالماں دے ظلم تو محفوظ فرما، مولا ظالماں دے ظلم تو محفوظ فرما، دھوکے تو محفوظ فرما، مکاری تو محفوظ فرما، چکاری تو محفوظ فرما، مولا ہر پر اپنی رحمت عطا فرما۔ اللہم انی اسألک العفو والعافیہ فی الدنیا والآخرہ، اللہم انی اسألک العفو والعافیہ فی الدنیا والآخرہ، وصلی اللہ علی حبیبہ۔ Those looking at the phone now, we've got the Bible, the faith of God.